صرف چند اشعار ودی آدم دی شان بابا جو گھر ویران بابا جو گھر ویران ودی آدم دی شان بابا جو گھر ویران بابا جو گھر ویران دکھ درد اولاد سہادی دکھ درد اولاد سہادی وچ خود تکلیف دراں دے وچ خود تکلیف دراں دے کر دے دی جند قربان کر دے دی جند قربان ماں باپ جو گھر ویران ماں باپ جو گھر ویران وڈی آدم دی شان ماں باپ جو گھر ویران ماں باپ جو گھر ویران ہم سخت اولاد علیحدی ہم سخت اولاد علیحدی ماں چپ کر کے سہویندے ماں چپ کر کے سہویندے ہم سخت اولاد علیحدی ماں چپ کر کے سہویندے ماں چپ کر کے سہویندے کیوں رحمت دی باران رحمت دی باران ماں باپ جو گھر ویران ماں باپ جو گھر ویران مارا جیتا رب راضی مارا جیتا رب راضی رب راضی تا سب راضی رب راضی تا سب راضی سد اجمل ہو ایمان سد صافی ہو ایمان ماں باپ جو گھر ویران ماں باپ جو گھر ویران وڈی آدم دی شان ماں باپ جو گھر ویران ماں باپ جو گھر ویران پنجابی دا کلام میں شروع سے پیش کر رہے ہیں سماعت فرماؤ گے کہ رب دا کرم ہے اس دیاں بڑیاں عطاواں ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے جنت دیو گلیاں دے وچ گھومدا اے پیر جڑا بھی ماں دے یاروں چومدا اے جنت دیو گلیاں دے وچ گھومدا اے پیر جڑا بھی ماں دے یاروں چومدا اے پیر جڑا بھی ماں دے یاروں چومدا اے کیوں جنت نو اے جان لی سدیاں راواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے دوستو میں کلام اس پاسے پڑھے اس دا آخری شعر انسان دے دل نو چیردا ہے اسی الحمدللہ 11 بہن بھائی اور سب صاحب اولاد ہیں رات کا کوئی وقت بھی آوے میں الحمدللہ سنا خانی کرتے 17-18 سال گزر گئے سردیوں کی رات بھی ہوندی ہے صاحب راتی قریب 2 بجے بھی انسان گھر واپس لوٹتا ہے جس وقت آتے دروازے تے دستک دینے نا وہ بڑی ماں آنی دروازہ کھولن واسطے اس واسطے شعر اگر دل تے لگے کہ ماں دی محبت سبحان اللہ آخدہ جی جنہ دی ماما زندہ نے اللہ سلامت رکھے سایا جنہ دی دنیا تے رخصت ہو گئے اللہ پاک انہاں دی آخرت دی آسانی منزل آسان فرماوے کہ ساری راتی جاگن سکھی ہو دیاں نے
پتر گھرنا آوڑ ماوا سو دیا نے ساری راتی جاگن سکھی ہو دیا نے پتر گھرنا آوڑ ماوا سو دیا نے نہیں سو گیا تو کی کر دیا نے بھوکے تے بل رکھ دیا یار نگاہ والے دروازے بل رکھ دیا یار نگاہ والے ساڈی جنت جگتے ساڈیاں ماں والے ساڈی جنت جگتے ساڈیاں ماں والے رب دا کرم اس دیاں بڑیاں تھاوالے ساڈی جنت جگتے ساڈیاں ماں والے آخری کلام تعزیتی طور پر جڑا میں لکھا ہے حارث صاحب نے تواڈے سامنے جڑا ٹائم دیا کوئی منگیا 15 منٹ اور میں انشاءاللہ 15 منٹ تک 14 تے ختم کر دیاں گا آخری کلام ہے سماعت فرماؤ گے